نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون آمنت بالله صدق الله العظيم درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا رحمة للعالمين۔ حضرات گرامی، ربیع الاول شریف دا پنجواں اور آخری جمعہ آ پہنچیا۔ پچھلے جمعے اسی غزوہ احد دا بیان شروع کیتا سی، جس دے وچ گفتگو کردیاں ہویاں اسی اتھوں تک پہنچے کہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جو ہم شکل مصطفیٰ بھی سن اور مجاہدین اسلام دے سپہ سالار اور علمبردار بھی سن، جدوں وہ شہید ہو گئے، چونکہ سرکار نال انہاں دی مشابہت سی، تو شیطان نے حضور دی شہادت دا اعلان کر دیتا، جس دی وجہ تو مجاہدین دے اندر افراتفری پھیل گئی۔ تین ٹولیاں وچ مجاہدین تقسیم ہو گئے، ایک ٹولی لڑتی رہی، دوسری ٹولی ہمت ہار کے بہہ گئی اور ہتھیار سٹ دیتے، اور تیسری ٹولی نو مسلماں تے مسلم سی، نویں مسلمان او میدان جنگ تو نس گئے، اپنے گھراں وچ چلے گئے یا پہاڑاں وچ چھپ گئے۔ جس ویلے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دی نظر حضور تے پئی، اللہ تعالیٰ نے سرکار نو سب دی نظراں تو چھپا لیا سی، اور مجاہدین اسلام بھی ڈھونڈ رہے سن حضور نو۔ حضرت کعب بن مالک نے حضور نو ویکھ کے اشارہ کیتا اور آواز دیتی کہ لوگو، حضور علیہ الصلوۃ والسلام اور سامنے موجود نے۔ چنانچہ 14 صحابہ جان نثار صحابہ نے آ کے حضور علیہ الصلوۃ والسلام دے گرد گھیرا پا لیا، اور پھر جان نثاری دیاں مثالاں قائم کر چھڑیاں۔ 14 جان نثار
ہزاراں کافراں دے ہجوم نو اور حملہ آوراں نو حضور تو پرے ہٹا رہے سن، اور انہاں 14 بندیاں نے ہزاراں نو اپنے مقصد وچ کامیاب نہیں ہون دیتا سی۔ ایک مرتبہ حضور تے پھر کفار نے ہجوم کیتا تے اس ویلے کملی والے نے ارشاد فرمایا، کوئی ہے جو ساڈے تے جان دے وے؟ ہوا ارشاد کون اپنے نبی پر جان دیتا ہے، بشارت باغ جنت کی علل اعلان لیتا ہے۔ زیاد ابن سکن، حضرت زیاد بن ابی سکن، انہاں دے نال 4-5 بندے اور بھی سن، یہ حضور دی طرف بڑھے، اور زیاد بن سکن نے کہا حضور میں تواڈے تو جان دینا۔ زیاد ابن سکن آگے بڑھے اور 5 انصاری صلا پا کر صلا سن کر دلوں پر وجد تھا طاری، گلے تیغوں کے اوپر رکھ دیے، جانیں فدا کر دی، خوشی سے قیمتیں جن سے محبت کی ادا کر دی، اگرچہ جان قربان ہو گئی ہر ایک دلاور کی، صفیں لیکن الٹ ڈالی ہجوم حملہ آور کی۔ تو زیاد ابن سکن رضی اللہ تعالیٰ عنہ اپنے 5 ساتھیاں سمیت حضور علیہ الصلوۃ والسلام دا دفاع کردیاں ہویا شہید ہو گئے۔ حضرت زیاد بن سکن دے اندر اجے ذرا جان باقی سی، تے حضور علیہ الصلوۃ والسلام نے اشارہ کر کے فرمایا انہاں نو میرے کول لیاؤ۔ حضرت زیاد نو اٹھا کے صحابہ نے حضور دی خدمت وچ لٹایا، تے زیاد نے اپنا سر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک قدماں تے رکھ تے جان دے دیتی۔ پچھلے جمعے میں تانوں حضرت ام عمارہ دی گل سنائی سی، یہ صحابیہ سن، خاتون سن، تے جنگ احد وچ جنگ کرن واسطے یہ میدان احد وچ نہیں آئیاں سن، صرف پانی پلان واسطے آئیاں سن، زخمیاں دی مرہم پٹی کرن واسطے آئیاں سن، لیکن جدوں انہوں نے ویکھیا کہ کملی والے تے ہزاراں کافراں نے ہجوم کیتا ہوا ہے تے صرف 14 بندے حضور علیہ الصلوۃ والسلام دا دفاع کر رہے نے، تے یہ بھی دفاع کاراں وچ شامل ہو گئیاں سن، اور انہوں نے اپنی سر اور گردن دے اوتے 13 زخم کھادے۔ یہ حضرت ام عمارہ رضی اللہ تعالی عنہا دے 2 بیٹے اور شوہر بھی جنگ وچ شامل سے، اور انہاں دے دونوں بیٹے ہی پھر شہید ہو گئے اس جنگ دے اندر۔ انہاں دا ایک بیٹا جنہاں دا نام عمارہ سی، اس بیٹے دی وجہ تو انہاں نو ام عمارہ کہا جاتا سی کہ عمارہ دی ماں۔ او حضرت عمارہ رضی اللہ تعالی عنہ جس ویلے شہید ہون لگے تے عمارہ بن زیاد نے جان دیندیاں ہویاں اپنے رخسار، اپنے کلے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیراں دے تلویاں دے نال لگا دیتے۔ سر بوقت ذبح اپنا اس کے زیر پائے ہے، سر بوقت ذبح اپنا اس کے زیر پائے ہے، یہ نصیب اللہ اکبر لوٹنے کی جائے ہے۔ وفادار جان نثار آقا تو اپنی جاناں وار رہنے۔ ثابت بن بحداح انہوں نے خالد بن ولید تے حملہ کیتا، کیونکہ غزوہ احد وچ خالد بن ولید کفار دی طرفوں لڑ رہے سن، انہوں نے سمجھو کماندار سن۔ تو حضرت ثابت بن بحداح نے اس لیے حضرت نہیں بنے سن، کفار دی طرفوں لڑ رہے سن، بعد میں اسلام قبول کیتا۔ خالد بن ولید تے حملہ کیتا لیکن شہادت پائی۔ حضرت وہب بن کابوس مزنی، اے مدینہ شریف دے چرواہے سن، ایاڑی سن، بھیڑاں اور بکریاں چار دے سن۔ جس ویلے جنگ دے لئی حضور احد دی طرف تشریف لے آئے تے اے حضرت وہب بن کابوس مزنی مدینہ شریف وچ موجود نہیں سن، انہاں دی بکریاں چران گئے ہوئے سن، انہاں دی عدم موجودگی وچ مجاہدین جنگ واسطے آ گئے سن میدان احد دی طرف۔ یہ بعد وچ آئے جدوں انہاں نوں پتہ لگیا کہ حضور علیہ الصلوۃ والسلام جہاد لئی گئے نے، یہ مسلمان نہیں اجے ہوئے سن، لیکن اپنے بھتیجے حارث بن عتبہ سمیت کلمہ پڑھ کے مسلمان ہوئے اور حضور دے پیچھے احد دی طرف روانہ ہو گئے۔ جدوں میدان احد وچ پہنچے تے اس ویلے کملی والے تے کفار دا ہجوم ہویا ہوا سی۔ اس ہجوم نو ویکھیا تے وہب بن کابوس مزنی نے کفار دے پہلے دستے نو تیراں دے نال روکیا، دوسرے دستے نو اپنی تلوار دے نال نسایا تے تیسرے دستے دے نال لڑدیاں ہویاں حضرت وہب بن کابوس اپنے بھتیجے دے نال دونوں ہی یعنی شہید ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ کفار نے وہب بن کابوس دا مسئلہ کیتا، یعنی انہاں دے نک کن وغیرہ کٹے، تو کملی والے نے اس شہید نو ویکھ کے فرمایا، حضرت وہب بن کابوس جو نو مسلم نے، ایاڑی سن، چرواہے سن، قسمت جاگی، بس بکریاں چراں دے آئے، پتہ لگیا مسلمان جہاد واسطے گئے نے، تے کلمہ پڑھ کے تے جہاد وچ شامل ہوئے تے شہید ہو گئے۔ تے حضور علیہ الصلوۃ والسلام نے پھر کیا کرم فرمایا، آپ نے انہاں دی لاش دی طرف، وہب بن کابوس دی لاش دی طرف اشارہ کر کے فرمایا، رضی اللہ عنک فانی عنک راض، اے وہب اللہ تیرے تے راضی ہوئے، میں تو تیرے تے راضی ہو گیا۔ اور یقیناً جس تے کملی والا راضی ہو گیا اس تے رب راضی ہو گیا۔ یہ کیویں ہو سکتا ہے حضور کسے تے راضی ہون تے رب پھر ناراض رہے؟ حضور نے دعا دیندے ہیں کہا رضی اللہ عنک، اے وہب اللہ تیرے تے راضی ہوئے، فانی عنک راض، پر میں تے تیرے تے راضی ہاں۔ اور پھر جدوں انہاں نوں دفن کیتا جا رہا سی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دفن دے ویلے قبر تے موجود سن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں وہب بن کابوس تے کملی والے دا ایک کرم ویکھیا تے او آرزو کردے سن کہ کاش وہب دا حال انہاں نوں بھی نصیب ہو جائے۔ ابو سفیان کیونکہ یہ جنگ احد 3 ہجری وچ ہوئی،
اس تو پہلے جنگ بدر ہوئی سی سن 2 ہجری وچ، تے کفار دا سرغنہ ابو جہل جنگ بدر یعنی 1 سال پہلے 2 ہجری وچ ماریا گیا سی۔ ہن جنگ احد وچ کفار دی طرفوں قیادت کر رہا سی ابو سفیان۔ اس جنگ دی قیادت کفار دی طرفوں ابو سفیان کر رہا سی۔ ابو سفیان حیران سی کہ ساڈے کول ہزاراں دا لشکر ہے اور صبح تو لے کے ہن تک صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چند فداکار نے تے انہاں نوں نہیں ہٹا سکیا۔ اس گل دے وچ بڑا پریشان سی ابو سفیان اور حیرت دا اظہار کر رہا سی۔ چنانچہ ابو سفیان اس تو پہلے کوئی تدبیر کردہ، کوئی نئی تدبیر سوچدا، ایک مجاہد جنہ دا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے ابو سفیان نو ویکھیا تے ابو سفیان تے حملہ کر دیتا، اور حضرت حنظلہ نے تیش وچ آ کے، غصے وچ آ کے ابو سفیان دے گھوڑے دی گردن اڑا دیتی۔ ابو سفیان زمین تے گر گیا، حضرت حنظلہ اس دی چھاتی تے بہ گئے۔ اس دا کم کرن والے سن، انہوں قتل کرن والے سن کہ کفار وچوں ایک آدمی جس دا نام شداد بن الاسود ہے، وہ پہنچ آیا اور اس نے حضرت حنظلہ نو شہید کر دیتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ جس ویلے حضرت حنظلہ شہید ہو گئے اور جنگ بھی ختم ہوئی، تو بعد میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے شہیداں دیاں لاشاں نو اکٹھا کرنا شروع کیتا، تے وچ حضرت حنظلہ دی لاش کوئی نہیں سی۔ سرکار نے آسمان وال نگاہ کیتی تے آپ نے خبر دیتی، آپ نے فرمایا میرے صحابہ، حضرت حنظلہ دی لاش نو فرشتے چک کے لے گئے نہیں، اور زمین اور آسمان دے وچکار حضرت حنظلہ نو غسل دیتا جا رہا ہے۔ پھر آپ نے فرمایا کہ وجہ معلوم کرو، کی وجہ ہے؟ شہید تے دوجے بھی ہوئے، پر حضرت حنظلہ نو ہی فرشتے کیوں غسل دے رہے نہیں؟ پتہ یہ چلیا کہ جنگ تو ایک دن پہلے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہوئی سی، اور جدوں جنگ دا نگارہ وجیا اور جنگ واسطے جدوں بلایا گیا تے انہاں نوں غسل دی حاجت سی، غسل دی حاجت سی۔ سر دھونا شروع کیتا، اجے ادھا سر دھوتا سی کہ کملی والے دا حکم آ پہنچیا کہ نکلو مسلمانوں، جہاد دی طرف نکلو۔ انہاں نے کہا اگر غسل کردا رہا تے نبی دے فرمان دی تعمیل وچ دیر ہو جائے گی۔ اینی دیر بھی گوارا نہیں کیتی اور غسل اتھے ہی چھڈیا اور جہاد وچ شامل ہو کے شہید ہو گئے، بغیر غسل کیتیاں جہاد وچ شامل ہوئے اور شہید ہو گئے۔ نبی دے حکم تے اس طرح لبیک فرمایا اور حضور دے کولوں غسیل الملائکہ دا لقب پایا۔ کملی والے نے فرمایا حنظلہ غسیل الملائکہ ہے کہ فرشتیاں نے اس نو غسل دیتا ہے۔ دوستان گرامی، جنگ صبح تو شروع ہوئی سی، سورج ڈھل گیا سی۔ ابو سفیان نے حضور تے کئی حملے کروائے لیکن اپنے ناپاک ارادے وچ کامیاب نہیں ہویا، بلکہ اس دی اپنی جان بھی بڑی مشکل نال بچی سی۔ اگر سپاہی ہوندا ان دی مدد نو نہ آندا تے حضرت حنظلہ اس نو قتل کر دیندے، لیکن وہ بڑی مشکل دے نال بچیا سی۔ دل دے وچ وہ ڈر گیا سی، اور کیوں نہ ڈردا کہ اللہ تعالیٰ قرآن حکیم وچ فرماندا ہے سنلقی فی قلوب الذین کفروا الرعب، فرمایا کافراں دے دلاں وچ ان قریب اللہ تبارک و تعالی رعب پا دے گا۔ جنگ جاری سی۔ جڑے لوگ میں تمہیں دسیا کہ 3 ٹولیاں بن گئیاں سن، تیسری ٹولی میدان جہاد تو فرار ہو کے جا چکی سی۔
جو ہی انہوں نے سنیا کہ نبی پاک شہید ہو گئے نے تو شہادت رسول دی خبر سن کے یہ لوگ نس گئے سن، اور نسن والیاں دے منہاں دے اتے بی بی صفیہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی ہے، نیزے مار کے فرماندیاں سن رسول اللہ نو چھوڑ کے جا رہے ہو۔ جس ویلے یہ دوڑ کے اپنے گھراں وچ پہنچے تو اس ویلے گھر دے وچ جو انہاں دیاں ماواں بہناں بیویاں موجود سن، انہاں دا رد عمل کی سی او سماعت فرماؤ۔ انہیں دیکھا گھروں کی بیویوں نے اور ماؤں نے، دیے ماؤں نے دھکے بیویوں نے ان سے رخ پھیرا، جدھر آنکھیں اٹھی شرم و ندامت نے ہی آ گھیرا، کہا ماؤں نے جاؤ اب نہ تم بیٹے نہ ہم مائیں، حرام ان پر ہمارا دودھ جو میدان سے بھاگائیں، اسی بے آبروئی کے لیے تم کو پالا تھا، وہیں تم بھی رہے ہوتے جہاں وہ کملی والا تھا۔ تو بیویاں نے کی کہا؟ پکاری بیویاں مردوں کی ہوتی ہیں یہی شان، کہ رن میں آبرو دے کر بچا لایا کریں جانے، اگر یارا نہ تھا اسلام پر قربان ہونے کا، تو دعویٰ کیوں کیا تھا صاحب ایمان ہونے کا؟ تے بہناں نے کی کہا؟ یہ بیچارے کسی قابل نہیں ہیں، بول اٹھی بہنیں، گھروں میں چھپ کے بیٹھے چرخہ کاتے چوڑیاں پہنے، انہیں کہ چوڑیاں پا لو، ایتھے گھریں بہ جاؤ چرخہ کتو۔ خدا اور مصطفیٰ کی لاج سے جو مرد ہیں آری، وہ اپنی ماؤں بہنوں کی کریں گے کیا نگہداری، خدا کی راہ سے بھٹکے ہوئے پھر راہ پر آئے، پلٹ کر الٹے قدموں پھر شہادت گاہ پر آئے۔ اللہ نے پھر ہدایت عطا کی تھی اور یہ لوگ دوبارہ میدان جہاد وچ واپس آ گئے۔ یہ وہ لوگ نے جنہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن حکیم سورہ آل عمران دی آیت نمبر 155 دے وچ فرمایا، ان الذین تولوا منکم یوم التقى الجمعان، وہ لوگ کہ اس دن جدوں دو فوجاں آپس دے وچ آمنے سامنے ہوئیاں تے جڑے لوگ اس دن دوڑ گئے سن تواڈے وچوں میدان جہاد وچوں نس گئے سن، انما استزلهم الشیطان ببعض ما کسبوا،
قرآن فرماندا ہے انہاں نوں شیطان نے لغزش دے وچ پایا، شیطان نے انہاں دے قدم ڈگمگا دیتے، اور فرمایا وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ، اللہ نے انہاں نوں معاف کر چھڈیا، ان اللہ غفور حلیم، بے شک اللہ تعالی بخشن والا بردبار ہے۔ معلوم ہوا اے صحابہ جو میدان جہاد چھوڑ کے گھراں نوں ایک باری چلے گئے سن، بعد وچ واپس بھی پلٹ آئے، رب تعالیٰ نے انہاں دی تقصیر اور غلطی نوں معاف فرما چھڈیا۔ لہٰذا اج سانوں کوئی حق نہیں کہ اسی انہاں صحابہ دے بارے انگلی اٹھائیے، کیونکہ انہاں دا رب جدوں انہاں نوں معاف کر چکیا ہے اور انہاں دے حق وچ قرآن اتر آیا، اور قرآن نے صفائی دیندیاں فرمایا کہ اے شیطان دا کم سی، شیطان نے انہاں دے قدماں نوں ڈگمگا دیتا، تے رب تعالیٰ نے مہربانی کیتی، اللہ تعالیٰ نے معاف کر چھڈیا۔ اللہ تعالیٰ معاف کرنے والا بردبار ہے۔ تو جدوں اے گھراں وچ جو آئے سن صحابہ، اے بھی واپس تشریف لے گئے، میدان جہاد وچ واپس چلے گئے، اور کچھ صحابہ جو پہاڑاں دیاں وادیاں وچ جا چھپے سن، انہاں نوں بھی ندامت اور شرمندگی ہوئی، وہ بھی پلٹے اور غزوہ وچ شامل ہو گئے، اور حضور علیہ الصلوۃ والسلام نو گئے کیوں سن؟ حضور دی شہادت دی خبر سن کے بد دل ہو کے دوڑ گئے سن، اور واپس آئے تے کملی والے نو زندہ سلامت جدوں ویکھیا تے دلاں وچ نواں جذبہ پیدا ہو گیا۔ جدوں غازیاں نو میدان دی طرف پلٹدیاں ہویاں ابو سفیان نے ویکھیا تے گھبرایا، کہن لگیا، اس نے اعلان کیتا جڑا نبی نو قتل کرے گا معاذ اللہ، اون دے ہاتھ وچ سونے دے کڑے پہناواں گا۔ ابن قمیہ اے ایک خبیث مشہور پہلوان سی، کافر سی، اور جنگ تے آن لگیاں اس نے جنہ لوگاں نے قسم کھادی سی نبی پاک نو شہید کرن دی، انہاں وچ اے ابن قمیہ بھی شامل سی۔ جدوں اس نے اعلان کیتا ابو سفیان نے، سونے دے کنگن پواواں گا جڑا کملی والے نو شہید کرے گا، تے حضور دی طرف تلوار لے کے بڑھیا۔ حضرت ام امارہ رضی اللہ تعالی عنہ، جنہ دی سر تے گردن تے 13 زخم پہلے ہی لگ چکے نے، ابن قمیہ تلوار لے کے بڑھیا تے حضرت ام امارہ رضی اللہ تعالی عنہ اس دا مقابلہ کرن لئی سامنے آ گئیاں۔ ابن قمیہ نے جدوں حضور دی طرف تلوار دا وار کیتا تے ام امارہ درمیان وچ آ کے اس دی تلوار دا وار اپنے موڈے دے کھادا اور زخمی ہو گئیاں۔ زخم اتنا گہرا سی کہ ان دے وچ گھار پی گئی سی۔ حضرت ام امارہ خاتون سن، عورت ہو کے پھر بھی انہوں نے جوابی وار کیتا، لیکن ابن قمیہ اس نے زرہ پہنی ہوئی سی، لوہے دا لباس پا کے آیا سی، اس لیے وہ محفوظ رہا۔ آپ دے 2 بیٹے اور شوہر بھی چونکہ اس جنگ میں شامل ہوئے سن۔ عمارہ بن زیاد آپ دا ہی بیٹا سی، جس نے حضور دی حفاظت کردیاں ہویاں 14 زخم کھا کے شہید ہویا سی، اور شہادت دے وقت اس نے اپنا رخسار حضور دے تلویاں دے نال لگایا سی۔ ام عمارہ دے دونوں بیٹے شہید نے، لیکن پھر بھی خود زخمی نے اور شدید زخمی۔ احد میں خدمتیں جن کی بہت ہی آشکارا تھی، انہی میں ایک بی بی حضرت ام عمارہ تھی۔ یہ اٹھی تھی نماز صبح کو تاروں کے سائے میں،
نماز ظہر تک قائم تھی تلواروں کے سائے میں، یہی مائیں ہیں جن کی گود میں اسلام پلتا ہے، اسی غیرت سے انسان نور کے سانچے میں ڈھلتا ہے۔ تو ابن کمیہ نے سرکار تے جو تلوار دا وار کیتا سی، اس نو حضرت عمارہ نے اپنے موڈے تے روک لیا سی، خود زخمی ہو گئیاں، حضور تک تلوار نہ جان دیتی۔ تے ابن کمیہ نے ایک پتھر اٹھایا اور تاک کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیشانی اقدس تے ماریا، حضور دی پیشانی زخمی ہو گئی، اور آپ نے جو لوہے دی ٹوپی پہنی ہوئی سی جنہوں خود کہندے نے، اس دے دو حلقے بھی آپ دے مبارک رخساراں وچ گھس گئے، پیشانی بھی زخمی ہو گئی، رخسار بھی زخمی ہو گئے۔ عتبہ بن ابی وقاص اس نے پتھر ماریا تے سرکار دے تھلے والے 4 دند شہید ہو گئے اور تھلے والا ہونٹ بھی پھٹ گیا۔ ابن حشام نے پتھر ماریا اور حضور دا شانہ مبارک یعنی موڈا زخمی کر دتا، زخماں دے نال چور ہو گئے۔ ایک آدمی سی ابو عامر، قبیلہ انصار دا بندہ سی، اس نو ابو عامر فاسق کہندے نے، یہ ابو عامر فاسق دے نام نال مشہور ہے۔ جنگ شروع ہون تو پہلے اس نے میدان احد دے وچ جگہ جگہ گڑھے کھدوا دیتے سن، جگہ جگہ ٹوئے اور گڑھے کھدوا کے، گہرے گڑھے کھدوا کے تے انہاں نوں پرالی وغیرہ دے نال بند کر دیتا سی، نظر نہیں آندے سن اے گڑھے۔ تو سید عالم صلی اللہ علیہ وسلم جدوں انتہائی زخمی ہو گئے، پیشانی مبارک بھی زخمی، لوہے دی ٹوپی دھنس جان دی وجہ تو رخسار مبارک بھی زخمی، موڈے دے اوتے پتھر لگیا سی لہذا آپ دا کندھا مبارک بھی زخمی، اس حالت وچ کملی والے 4 دندانے مبارک تھلے والے وہ بھی زخمی، ہونٹ بھی تھلے والا پھٹ گیا۔ تو اے حضور دی حالت سی کہ وہ ابو عامر فاسق نے جڑے گڑھے کھدوائے ہوئے سن تھاں تھاں تے میدان احد وچ، انہاں گڑھیاں وچوں ایک گڑھے وچ سید عالم صلی اللہ علیہ وسلم بھی گر گئے، اور اس گڑھے دے وچ گرن دے نال آقا دیاں ٹنگاں تے بھی زخم آئے، آپ دی ران مبارک پٹاں تے بھی زخم آئے، ٹنگاں بھی آپ دیاں مجروح ہوئیاں۔ اس ویلے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ یہ 2 صحابہ اس گڑھے وچ اترے، اس خندق وچ اتر کے کملی والے دی مدد کیتی۔ آپ اس ویلے فرما رہے سن، زخمی حالت وچ گڑھے وچ گر کے آپ دی مبارک زبان تے اے کلمات سن، آپ فرما رہے سن، اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اے اللہ میری قوم نو بخش دے، انہاں نو پتہ نہیں، علم نہیں ہے کی کر رہے نے، یہ جہالت وچ نے، نادان نے، مولا انہاں نو بخش دے، یہ بے علم لوگ نے، لا علمی وچ کر رہے نے جو کچھ کر رہے نے، رب کریم بخش دے۔ انہاں لفظاں دے وچ اگر غور کرو انج لگتا ہے کہ جویں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم صرف دعا ہی نہیں کر رہے بلکہ دشمناں دی بخشش دی سفارش بھی کر رہے، جڑا فرمایا نا فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ، یہ جان دے نہیں نے، ایک سفارش ہے، ایک گویا ایک سفارش ہے کہ مولا سزا تے انہاں نوں تاں دتی جاوے کہ جے انہاں نوں علم ہوے، یہ جو کچھ کر رہے ہیں، جو ظلم کر رہے ہیں، اگر انہاں نوں پتہ ہوے کہ اسی کی کر رہے ہاں، جے جاندے بوجھدے ہوندے اس گل دا، اس دے نتیجے دا پتہ ہوندا، انجام دا پتہ ہوندا تے مولا یہ کام نہ کر دے، لیکن یہ نہیں جان دے، انجان نے، اس واسطے انہاں نوں بخش دے۔ گویا کہ بخشش دی دعا بھی ہے تے نال ایک دلیل بھی دے دیتی کہ بخش اس لئی کہ یہ مینوں جان دے نہیں ہے۔
حضرت علی اور حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہما نے کملی والے نو اس خندق اور گڑھے وچوں نکلن وچ مدد دیتی، اور جس ویلے سرکار اس گڑھے تو باہر تشریف لے آئے تے دشمناں نے چاراں طرفوں آپ نو گھیر کے پھر تیر برسانے شروع کر دیتے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان نثاراں نے آپ نو دائرے وچ لے کے ایک ایک تیر اپنے وجود تے کھادا۔ صبح دی جنگ شروع ہوئی سی، عصر دا وقت قریب آ گیا، دشمن بھی جنگ تو تھک کے ہٹ رہا سی۔ حضور علیہ الصلوۃ والسلام زخمی حالت وچ ایک چٹان دے اوتے چڑھن لگے کہ ابی بن خلف ایک کافر اپنے گھوڑے نو دوڑاوندا ہویا ہاتھ وچ نیزہ پکڑیا ہے حضور دے سامنے آیا تے کہن لگیا، اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر تو بچ گیا تو میں نہیں بچ سکاں گا۔ صحابہ نے اس دے مقابلے دی اجازت چاہی پر حضور نے اجازت نہ دیتی۔ آپ نے زخمی ہون دے باوجود ایک صحابی دے کولوں نیزہ پکڑیا اور اس دی گردن تے ماریا، ابی بن خلف دی گردن تے ماریا، ہلکی جی جھریٹ آئی ان دی گردن تے، کوئی زیادہ زخم نہیں ہویا، خراش آئی، لیکن ابی بن خلف چیخدا پھردا سی پورے میدان احد دے اندر اور کہندا پھردا سی کہ اللہ دی قسم محمد نے مینوں قتل کر دیتا۔ لوگوں نے کہا تو بڑا بہادر ہے، بڑا دلیر ہے، مرد میدان ہے، تو پھر ایک ذرا کو جھریٹ آئی گی ہے تو برداشت نہیں ہو رہی۔ وہ کہن لگا جے اس جھریٹ وچ درد کنا ہے تانوں پتہ لگ جاوے نا تو کدے تسی مینوں اے علامہ نہ دیو، کیونکہ ایک کملی والے دا وار ہے، عام وار نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم زیادہ تر تا آقا جنگ دے وچ حصہ ہی نہیں لیندے سن، حضور دے صحابہ جنگ لڑدے سن، لیکن اس دی بد نصیبی کہ حضور علیہ السلام انہیں آ کے حضور نو چیلنج کیتا تے آپ نے وہ نیزہ لے کے مار دیتا، گردن تے ہلکی جی خراش آ گئی۔ بہرحال یہ بندہ جدو جنگ ختم ہوئی واپس جا رہے سن، صرف ایک جگہ دا نام ہے، اتھے جا کے ابی بن خلف اس سے جھریٹ دی وجہ تو مر گیا۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چٹان دے اتے چڑھتے جا رہے سن، تے حضور دے ایک صحابی جنہ دا نام ہے حضرت ابو عبیدہ، عشرہ مبشرہ بے شامل نے، وہ 10 صحابہ جنہاں نو کملی والے نے جنت دی بشارت دیتی سی، انہاں وچوں حضرت ابو عبیدہ نے انہاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے رخساراں دے اندر وہ لوہے دی ٹوپی پھسی ہوئی سی، تے انہاں نے اپنے دنداں دے نال اس ٹوپی نو کھچیا، اور اس کوشش دے وچ انہاں دے اپنے صحابی دے بھی 2 دند شہید ہو گئے۔ لہو تھمتا نہ تھا پیشانیوں رخسار انور سے، لب و دنداں پہ بھی ضرب شدید آئی تھی پتھر سے۔ حمید اسدی انہیں بھی جنگ تے آن لگیاں قسم کھادی سی کہ میں حضور نو شہید کر دیاں۔ چند ایک بندے نے جنہاں نے جنگ وچ آن تو پہلے قسماں کھا دیاں سن، قسم کھا کے آئے سن حضور نو شہید، انہاں وچ حمید اسدی بھی سی۔ اور اسدی نو کیوں کہندے نے؟ عربی وچ اسد کہندے نے شیر نو، نا اندہ حمید ہے لیکن اسدی مشہور سی، اسد شیر نو کہندے نے کیونکہ یہ بندہ بڑا دلیر سی، اپنی شجاعت دی وجہ تو اسدی مشہور سی۔ تو گھوڑا دوڑاندہ ہویا اور للکاردہ ہویا آیا، اس نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پکاریا، کہنے لگیا محمد صلی اللہ علیہ وسلم کتھے نے تاکہ میں انہاں نو قتل کر دیواں، معاذ اللہ۔ اس دی اس گستاخی نو سن کے حضور دے صحابی حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ ان دے مقابلے وچ گئے، اور آپ نے فرمایا، حمید اسدی نو ابو دجانہ نے کہا میری طرف آ بے
ادب مجھ سے مخاطب ہو، کہا میری طرف آ بے ادب مجھ سے مخاطب ہو، انہیں کس منہ سے کرتا ہے طلب مجھ سے مخاطب ہو۔ لیا ہے تو نے جس کا نام عرفہ ہے، مقام اس کا بہت کافی ہے، تیری گوش مالی کو غلام اس کا۔ یہ کہہ کر بود جانا جا پڑے، مثال شیر اس پر نہیں کی، حملہ کرنے میں ذرا غازی نے دیر اس پر۔ تو حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس حمید اسدی نو گھوڑے تو دبوچیا، زمین تے پٹکیا اور بکری دی طرح ذبح کر دیتا۔ مشرکین جنگ ختم ہو گئی اور مشرکین جدوں واپس جان لگے تو مدینہ منورہ دیاں عورتاں خواتین زخمی صحابہ دی مدد واسطے نکلیاں، جنہاں وچ خاتون جنت بھی سن۔ انہاں نے چٹائی نو جلا کے راکھ کملی والے دے متھے دے زخم دے وچ بھری، جس دے وچوں اجے تک خون جاری سی، لیکن او راکھ بھرن دے نال سرکار دا خون مبارک رک گیا۔ حضور دے ایک صحابی حضرت جابر بن عبداللہ بڑے ہی غمگین سن۔ حضور نے پوچھا غمگین کیوں ہے؟ عرض کی تھی میرا باپ عبداللہ بن عمر صحابی ہے، شہید ہویا اور او بہت قرضہ چھوڑ کے گیا ہے اور انہاں دی اولاد بھی ہے، قرضہ بھی ہے۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں تینوں نہ دساں کہ تیرے باپ دے شہید ہون دے بعد اللہ تعالیٰ نے ان نال کی معاملہ فرمایا ہے؟ عرض کی تھی حضور ضرور دسو۔ آپ نے فرمایا اللہ تعالیٰ نے تیرے باپ دے نال بے پردہ آمنے سامنے ہو کے کلام فرمایا ہے، سبحان اللہ۔ اور رب نے تیرے باپ شہید نو فرمایا کہ منگ میرے کولوں کی منگنا ہے، تے تیرے باپ نے جو منگیا ہے سن تیرے باپ دی منگ کی سی۔ رب نے فرمایا منگ کی منگنا ہے، تے تیرے باپ نے عرض کی تھی مولا میری مانگ یہ ہے رب احیینی لأقتل فی سبیلک او کما قال، یا اللہ میری مانگ تے یہ ہے کہ تو مینوں دوبارہ زندہ کر تاکہ میں تیری راہ وچ پھر شہید ہو جاؤں۔ اس لیے کہ بوقت شہادت شہید نو جو دیدار خداوندی دی لذت نصیب ہوندی ہے، اللہ تعالیٰ دے دیدار وچ اتنا محو ہو جاندہ ہے کہ اس نو اپنے تن بدن دا ہوش نہیں رہندا کہ انہوں گولی لگ رہی ہے، انہوں تلوار لگ رہی ہے یا وہ بم دے نال اڑایا جا رہا ہے۔ رب دے دیدار وچ اتنا محو ہوندا ہے، اتنا وہ سرور پاندا ہے کہ شہادت دے بعد بھی عرض کردا ہے کہ مولا کریم مینوں دنیا وچ بھیج تاکہ میں تیری راہ وچ دوبارہ شہید کیتا جاؤں۔ تو اللہ تعالیٰ نے تیرے باپ نو فرمایا ہے، تیرے باپ نے یہ کہا کہ مولا مینوں دنیا وچ پھر بھیج تاکہ میں تیری راہ وچ شہید ہو جاواں۔ حضور فرماندے نے کہ آپ نے یہ جواب دیتا کہ میرے بندے میرا وعدہ یہ ہے اپنے بندیاں دے نال کہ جدوں او میری بارگاہ وچ حاضر ہون گے موت دے بعد جدوں ایک دفعہ میرے کول آ جان گے تو پھر میں دوبارہ دنیا دے وچ انہاں نوں نہیں بھیجاں گا۔ اس جنگ دے اندر جنگی احد وچ 70 شہید ہوئے۔ حضور علیہ الصلوۃ والسلام انہاں دی لاشاں تے تشریف لے آئے۔ حضرت امیر حمزہ انہاں دی لاش نوں جدوں ویکھیا تے رکت طاری ہو گئی، کیونکہ انہاں دا مسئلہ کیتا گیا سی، انہاں دے
نک کن ظاہری اعضاء جڑے نے وہ بھی کٹے گئے، اور انہوں دا سینہ مبارک چاک کر کے اندروں جگر نکالیا گیا، دل گردہ وغیرہ نکال کے تو بری طرح مسلا کیتا گیا سی۔ حضرت امیر حمزہ دی لاش نو دیکھ کے تے آپ تے رکت طاری ہو گئی۔ ہوا حمزہ کی میت پر گزر، شان رسالت کا تأثر دیدنی تھا، مہر تاباں کی جلالت کا۔ کہا رو کر میری پھوپھی کو میت پر نہ آنے دو۔ حضرت امیر حمزہ حضور دے چچا سن، اور آپ دی حضرت امیر حمزہ دی ہمشیرہ حضرت صفیہ حضور دی پھوپھی سن۔ تو لاش دی حالت نو ویکھ کے حضور نے فرمایا کہ میری پھوپھی صفیہ نو اپنے بھائی دا چہرہ نہ ویکھن دیوے، انہاں تو برداشت نہیں ہونا۔ کہا رو کر میری پھوپھی کو میت پر نہ آنے دو، دل زخمی کو ان کے یہ نیا چرکا نہ کھانے دو۔ زبیر بن العوام جو حضرت صفیہ حضور دی پھوپھی دے بیٹے سن، انہوں نے وصیت کی تھی کہ اپنی ماں نو روکو تاکہ اپنے بھائی دے منہ نو نہ ویکھن، آخری وقت منہ نو نہ ویکھن۔ جدوں انہاں تک حضرت زبیر بن العوام بیٹے نے ماں نو جا کے دسیا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اپنے بھائی دا چہرہ نہ ویکھنا تواڈے کولوں برداشت نہیں ہوئے گا، تے حضرت صفیہ نے فرمایا مینوں پتہ ہے کہ دشمناں نے میرے بھائی دی لاش نو بگاڑ دیتا ہے، چہرے نو بگاڑ دیتا ہے، لیکن میں وعدہ کرنی ہاں کہ میں اپنے بھائی دی لاش تے پہنچ کے جزا فضا نہیں کراں گی، آہو بکا نہیں کراں گی، صرف دعا پڑھ کے لوٹ جاواں گی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حمزہ دا جنازہ جدوں پڑھایا تے 7 تکبیراں نال پڑھایا۔ ویسے جنازے دی 4 تکبیراں ہونیاں، تو یہ بھی ایک انہوں نے اعزاز حاصل ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو۔ تے آپ نے فرمایا انہوں دی شہادت دے بعد فرمایا کہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو 7 آسماناں دے اوتے لکھ دیتا گیا ہے کہ اسد اللہ و رسولہ، حضرت امیر حمزہ اللہ دے بھی شیر نے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بھی شیر نے۔ میدان احد دے اندر جو لوگ شہید ہوئے، کملی والے نے انہوں دے فضائل بیان کیتے۔ آپ نے فرمایا اے زندہ نے، قیامت تک جیڑا بندہ بھی آ کے انہوں نے سلام بھیجے گا اس دے سلام نو سنن گے بھی اور جواب بھی دین گے۔ اور فرمایا قیامت دے دن اے جڑے احد دے شہید نے جدوں اٹھن گے، انہاں دے زخماں دے وچوں سرخ خون جاری ہوئے گا جس دے وچوں کستوری دی خوشبو آ رہی ہوئے گی۔ چنانچہ کملی والے دی اس پیشین گوئی دی صداقت اور سچائی اس طرح پوری ہوئی کہ جدوں حضرت امیر معاویہ دا زمانہ آیا اور احد دے شہیداں نو شہادت پایا ہویا 46 سال ہو چکے سن، 46 سال ہو چکے سن شہید ہویا نو، اور حضرت امیر معاویہ دے زمانے وچ سیلاب آیا، اس سیلاب دی وجہ تو شہیداں دیاں قبراں کھل گئیاں اور لاشاں نو دوسرے مقام تے منتقل کرنا پیا۔ چنانچہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں انہاں دی لاش قبر دے وچوں نکالی گئی تے انہاں دا ہاتھ اپنے سینے تے سی، کیونکہ انہاں دے سینے دے اوتے زخم لگیا سی، جنگ دے دوران سینہ زخمی ہویا سی تے انہاں اپنا ہاتھ اپنے اس زخم دے اوتے رکھ لیا سی اور اسے حال وچ شہید ہو گئے سن۔ اجے بھی انہاں دا ہاتھ اپنے اس زخم دے اوتے موجود سی، صحابہ نے انہاں دا ہاتھ پکڑ کے ہٹایا تے زخم دے وچوں خون فوارے دی طرح باہر نکلیا۔
جدوں صحابہ نے انہاں دا ہاتھ چھڈیا تے انہاں دا ہاتھ آپے ہی زخم دے اتنے واپس آ گیا تے خون بند ہو گیا۔ چنانچہ سید عالم صلی اللہ علیہ وسلم دی او پیشین گوئی پوری ہوئی کہ قیامت والے دن اے احد دے زخمی اس حال وچ اٹھن گے کہ انہاں دے زخماں وچوں خون جاری ہوئے گا اور خون دے اندروں مشک و عنبر اور کستوری دی خوشبو آ رہی ہوئے۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہر سال آپ دا معمول سی کہ احد دے شہداء دیاں قبراں تے تشریف لے جاندے سن اور انہاں نو جا کے مخاطب کر کے فرماندے سن سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار، تواڈے صبر دی وجہ تو تواڈے تے سلامتی ہوئے اور جو تانوں ٹھکانہ اللہ نے عطا فرمایا ہے وہ کیا اچھا ٹھکانہ ہے، تواڈی عاقبت کتنی اچھی ہو گئی۔ اور حضور علیہ الصلوۃ والسلام کیونکہ ہر سال تشریف لے جاندے سن انہاں دیاں قبراں تے شہداء دیاں، خلفائے راشدین دا زمانہ آیا تے انہاں نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس سنت نو زندہ رکھیا اور وہ بھی ہر سال انہاں دی قبراں تے تشریف لے جاندے سن۔ حاضرین گرامی، غزوہ احد تواڈے سامنے پیش کیتا۔ اج ربیع الاول شریف دا آخری جمعہ سی اور اسی کملی والے دے اور آپ دے صحابہ دے اور صحابہ دی جان نثاری، فداکاری، انہاں دی محبت حضور دے نال جو تعلق سی، وابستگی سی، جو ادب و احترام سی صحابہ دا حضور نال جو ورتارا سی، وہ اسی انہاں 5 جمعیاں دے وچ بیان کیتا۔ دعا کرنے کہ اللہ تبارک و تعالی ساڈی انہاں 5 جمعیاں دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے اور او ادب، او جذبہ، او محبت جو حضور دے صحابہ نو اللہ تعالیٰ نے عطا فرمایا سی، رب کریم اس دا حصہ بھی سانو عطا کرے اور کملی والے دے نال سانو والہانہ محبت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔